لکھوار قربان آلے نبی تو لکھوار قربان آلے نبی تو جڑے کربلا وے جانا لٹا گئے صبراں دے پیتے کیویں جام سیدہ صبراں دے کیتے کیویں جام سیدہ رب نال لایا لاکھے نبھا گئے لکھوار قربان آلے نبی تو لکھوار قربان اللہ حافظ نگری نانے دی میں سفر طویل تے جاواں سنے آج جزارہ جایاں دے میں کربل ڈیرے لاواں وقت اکبر اصغر قاسم جائے میں اپنے لال کو ہوا انج میں شرطائیں نہ کوئی پڑسی جویں میں قرآن سناواں بچڑا علی دا سارا دا جایا کہہ دو سبحان اللہ نعرہ تکبیر شان محمد مصطفیٰ عظمت اہل بیت کردار شہدائے کربلا شان حسین بچڑا علی دا زارا دا جایا کہہ دو سبحان اللہ ماشاءاللہ ساڑھے چودھری سون لاکھ موڑ تو پہلی دفعہ آئے بہت پیارے سون چلا رہے ہیں دعا کرو کہ رب العزت انہاں دے کاروبار برکت عطا فرمائے کہہ دو آمین بچڑا علی دا زارا دا جایا بچڑا علی دا زارا دا جایا لب جسنو اپنا نانے چوسایا لب جسنو اپنا نانے چوسایا لب جسنو اپنا نانے چوسایا کندے آتے جا کے نانا کھیدا گئے کندے آتے جا کے نانا کھیدا گئے رب نال لایا لاکے نبھا گئے لکھوار قربان آلے نبی تو لکھوار قربان آلے نبی تو جڑے کربلا وے جانا لٹا گئے چڑھے آئیاں سنگ دل فوجاں ہزارہ کہہ دو سبحان اللہ چڑھے آئیاں سنگ دل فوجاں ہزارہ چڑھے آئیاں سنگ دل فوجاں ہزارہ پانی نہ ملیا بھاوے کول نارا پانی نہ ملیا بھاوے کول نارا پانی نہ ملیا بھاوے کول نارا تن پاک سارے پیاسے کوہا گئے پن پاک سارے تن پاک سارے پیاسے کوہا گئے رب نال لایا لاکے نبھا گئے حسین حسین تے ہر کوئی آدھا تے حسین تا چیز کبھئیے یا پتہ حسین دے نامے کو یا ذات خدا دی سیے یا پتہ حسین دی بڑے کو جڑے کھیر پلے دے رہیے یا پتہ حسین دی بڑے زینب نو جڑے خیمہ چوئے دے رہیے بچڑا علی دا زارا دا جایا بچڑا علی دا زارا دا جایا لب جسنو اپنا نانے چوسایا لب جسنو اپنا نانے چوسایا کندے آتے جا کے نانا کھیدا گئے رب نال لایا لاکے نبھا گئے اما عائشہ دا بکرا